غلبہ کر چکی ہے۔ نبی پاک علیہ السلام جب مسجد نبوی اندر تشریف فرما ہوئے، نبی پاک منبر رسول تے کھڑے ہو کر کے خطبہ ارشاد فرمایا۔ خطبہ ارشاد فرما کے نا میرے محبوب پیغمبر علیہ السلام نے کیا فرمایا؟ لوگو لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا۔ اللہ پاک لعنت کرے یہود و نصارہ تے جنہاں اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنایا، جنہاں اپنے نبیاں دیاں قبراں نو عبادت گاہ بنایا۔ اللہ اکبر تے نال نبی پاک علیہ السلام نے ایک دعا بھی کی تھی، فرمایا اللہم لا تجعل قبری وثن یعبد۔ اللہ میں تیرا پیغمبر دعا کرنا وا اللہ جویں انہاں لوگاں نے اپنے نبیاں دیاں قبراں تے میلا گاہ بنایا، جویں انہاں نے اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنایا، اللہ میں تیرا پیغمبر دعا کرنا وا میری قبر تے سجدہ نہ ہوئے۔ حضرات اللہ پاک نے میرے پیغمبر دی دعا نو قبول کیتا۔ جاؤ مدینہ منورہ دے اندر، اے حاجی برادران بیٹھے نے، پوچھو نہ انہاں دے کولوں، اللہ اکبر اللہ پاک دی قسم ہوتے کوئی بندہ جناب نعت پڑھدا بھی نظر نہیں آندا۔ اللہ اکبر میں حاجی ویڈیو دیکھ رہا سا پچھلے سال ربیع الاول دے اندر مدینہ منورہ دے اندر، اللہ کچھ لوگاں نے جناب اوتھے نعرہ بازی شروع کر دیتی تے بابے نو پولیس والیاں پھڑیا، بابا ہی غائب کرتا، پکی سٹمپ لا کے انہوں نے پاکستان بھیج دیتا۔ انہوں نے کیا تو نبی پاک دے شہر دے اندر بدعت پھیلا رہے ہیں، اس واسطے آج تو بعد زندگی دے اندر تیرا مدینے دے اندر داخلہ ہی بند ہو گیا۔ اللہ پاک دسنا کی چاہتے ہیں میرے پیغمبر دی دعا قبول ہوئی ہے، مدینے اندر بدعت کوئی نہیں ہو سکتی۔ اے بیتی والا کام میں انہیں جناب نعرہ بازی شروع کی تھی ربیع الاول دے مہینے دے اندر، انہاں پھڑ کے پاکستان چھوڑ دیتا۔ اور بھی بڑیاں تے پابندی لگی ہے، پتہ کیڑے کیڑے بندے نے؟ الیاس قادری، اتاری صاحب جڑے سبز پکڑیاں انہاں تے بھی پابندی لگی، وہ مدینے جا ہی نہیں سکتے، مکہ مدینہ ساری زندگی نہیں جا سکتے۔ کیوں؟ اتنے جا کے کہندا جی میری نماز ہی نہ پیچھے نہیں ہوندی، میں کلا ہی پڑھدا رہا۔ انہوں نے ایسی مور لائی انہوں نے کہ کلا تو گھر جا کے پڑھ، نہ مکے پڑھ سکدا نہ مدینے پڑھ سکدا۔ اسی طرح فرحان قادری اور اسی طرح جناب ہور بھی تو چار نعت خاں ایسے نے جنہاں دی اوتھے اللہ پاک نے پابندیاں لا دتیاں نے۔ کیوں؟ جیڑا اوتھے جا کے بھی گستاخی کرے اللہ پاک پکا پکا داخلہ ہی بند کر دیندے۔ الحمدللہ ساڈے داخلے قیامت تک کھلے رہن گے۔ کیوں؟ اسی الحمدللہ اوتھے جا کے کدی بدعت والا کام ہی نہیں کیتا۔ اسی کام ایتھے بھی وہی کرنے ہاں، اوتھے بھی وہی کرنے جڑا پیغمبر علیہ السلام نے دسیا۔ اللہ اکبر، اللہ لادرا تیزی وقار نبی پاک علیہ السلام دی دعا۔ اور جناب 8 ربیع الاول دا دن دوبارہ نبی پاک علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف فرما ہوئے۔ نبی پاک علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا۔ خطبہ ارشاد فرما کہ نبی پاک فرماتے نے لوگو اللہ پاک نے ایک بندے نو اختیار دے دیتا ہے، وہ بندہ چاہے تے دنیا تے رہ لوے، چاہے اللہ پاک دے کل چلا جائے۔ اس بندے نے اللہ پاک دے کل جان دا ارادہ کر لیا ہے۔ اللہ اکبر، حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے فرماتے نے سارے لوگ اللہ کر دینے آپس دے اندر، یار کیڑا بندہ ہو سکتا ہے جنہوں اللہ پاک ایڈا وڈا اختیار دے دینا۔ اللہ اکبر، ایک سائر دے بیٹھی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ رون لگ پینے۔ حضرت ابو سعید خدری فرماتے نے میں بڑا تعجب کیتا، یار نبی پاک تے ایک بندے دی گل کر دے پینے تے بابا ایویں روئی جاندا ہے، اے بابا ایویں روئی جاندا ہے۔ اللہ اکبر، حضرت ابو بکر صدیق فرماتے نے لوگو توانو نہیں پتا اللہ پاک دے پیغمبر تو علاوہ کیڑا بندہ ہے جنہوں اللہ پاک ایڈا وڈا اختیار دے سکتے نے۔ حضرت ابو سعید فرماتے نے لوگو اس دن تو بعد سانو اس دن گل سمجھ دی ہم درائی جس دن اللہ دے پیغمبر دنیا تو چلے گیا، سانو سمجھ آیا واہ اللہ جی اسی تواڈی تقسیم تو قربان دائیے جڑی کسے نو گل سمجھ نہیں آئی اللہ پاک نے صدیق نو گل سمجھا دیتی ہے۔ اے جے صدیق دی فقاہت و علم۔ اللہ اکبر، لالت دے نال نبی پاک نے دوسرا اعلان کیتا۔ آقا فرماتے نے لوگو میں ساریاں دے بدلے دے چکیا ہاں، ایک بندہ ابو بکر جے دے سانا دا بدلہ میں نہیں دے سکدا۔ اللہ اکبر، نال تیسری گل کی میرے نبی فرماتے نے لوگو سارے مسجد نبوی دے دروازے بند کر دیو، صدیق دا دروازہ کھلا رہن دیو۔ اللہ اکبر۔